بھارتی ریاست منی پور وچ علیحدگی پسند تنظیماں دن ب دن زور پکڑتی جا رہی ہیں، جدھر اقلیتاں وزیر اعظم نریندر مودی دی احمد دے اتے ہندوتوا دی ریاستی درندگی تھے بہت زیادہ بیزار نظر آ رہے ہیں۔ مودی دے جابرانہ نظام اور ہندوتوا شرپسند عناصر دے ظلم و بربریت کے خلاف کوکیز و کمیونٹی سن کانی انتظامی ڈھانچے دے مطالبے کو اپنے مسائل دا واحد حل قرار دے دیتا ہے۔ بھارتی جریدہ اخرول ٹائمز دے مطابق مظلوم کوکی قبائل سن بھارتی جبر و تشدد کے خلاف منی پور وچ اپنا کنی ڈھانچہ بنانے دا آخیا ہے۔ طویل عرصے دے شورش زدہ ریاست منی پور وچ کوکیز و کمیونٹی سن جبری نقل مکانی اور جانی و مالی نقصان برداشت کیتے ہیں۔ حریت پسند تحریک کوکی نیشنل آرگنائزیشن اور یونائٹڈ پیپلز فرنٹ سن بھی علیحدگی دی حمایت کیتی ہے۔ انہاں دا آخنا ہے کہ لمبے عرصے تیں ظلم و استبداد تھیں بعد بی جے پی دی حمایت والی ہندو میتی کمیونٹی دے نال رہنا ممکن ہی نہیں ہے، کیونکہ انہاں کو باقاعدہ طور دے اس وقت بی جے پی حکومت اور انتہا پسند ہندو وزیر اعظم نریندر مودی دی حمایت حاصل ہے۔ منی پور وچ مئی 2023 تھے اس ویلے تک نسلی فسادات دی وجہ تے ہزاراں لوگ مارے گئے ہیں، جبکہ بڑی تعداد وچ بیکار بھی ہوئے ہیں۔ مسلسل ظلم و تشدد سن ریاست وچ سیاسی اور سماجی عدم و استحکام کو اور زیادہ بدعقیدہ ہے۔ بھارت وچ ہندوتوا راج دے خلاف حریت پسند تحریکاں اس حد تک مضبوط ہو گئی ہیں کہ انہاں کو دبانا بھارت تے بس دی گل نہیں ہے۔